وعلى آله الطيبين وصحابه الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما كان الله ليعذبهم وأنت فيهم صدق الله وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد خدا بزرگ تجھی قصہ مختصر امدادکن ازرنجغم آزادکم در دین و دنیا شادکم یا شیخ عبدالقادر جیلانی شیئا للہ بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تاب اولاد علی مذہب حنفی دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا وعلا آلک وصحابک یا حبیب اللہ پڑھ لیجئے صلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک یا محبوب رب العالمین دے دو پیغام دنیا کو جا کر دے دو پیغام دنیا کو جا کر ان کا میلاد ہوتا رہے گا جی دے دو پیغام
دنیا کو جا کر دے دو پیغام، دنیا کو جا کر ان کا میلاد ہوتا رہے گا، جب تلک ان کے زندہ ہے نوکر، جب تلک ان کے زندہ ہے نوکر، ان کا میلاد ہوتا رہے گا، دے دو پیغام دنیا کو جا کر ان کا میلاد ہوتا رہے، اور چاہے سارا جہاں روٹھ جائے، دنیا داری بھی خواہ چھوٹ جائے، دنیا داری بھی خواہ چھوٹ جائے، جب تلک ان کے زندہ ہے نوکر، جب تلک ان کے زندہ ہے نوکر، ان کا میلاد ہوتا رہے گا، جب تلک ان کے زندہ ہے نوکر، ان کا میلاد ہوتا رہے گا، دے دو پیغام دنیا کو جا کر ان کا میلاد ہوتا رہے گا، جب تلک ان کے زندہ ہے نوکر، بولو جب تلک ان کے زندہ ہے نوکر، ان کا میلاد ہوتا رہے گا، جب تلک ان کے زندہ، جب تلک ان کے زندہ ہے نوکر، ان کا میلاد ہوتا رہے گا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا نامدار حبیب پروردگار میرے اور آپ دے کریم لاجپال آقا فخر الانبیاء باعث تخلیق کائنات والضحیٰ دے چہرے والے واللیل دیاں سونیاں اور مبارک زلفاں والے وما ینطقو عن الہوا دی زبان والے ید اللہ دے سونے سونے اور گورے ہتھاں والے وجہ اللہ دے چہرے والے وما رمیتا از رمیتا دے بازوان والے علم نشرح دے سینے والے والعصر دے زمانے والے والفجر دی پیشانی والے ساری کائنات دے کریم لجپال آقا میرے اور تواڈے محبوب آقا حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے حضور الناز وچ اپنی محبتاں عقیدتاں اور نیاز مندیاں دا خراج پیش کرنے تو بعد حضرات محترم تقریباً یہ چوتھا جمعہ شریف ہے کہ اسی مسلم شریف دی ایک حدیث مبارکہ پڑھی سی لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین، اور اے چوتھا جمعہ شریف ہے
جہدے اندر اسی اس حدیث دی ہی تشریح کر رہے ہیں۔ حضرات جی وقار، میں تو 3 جمعے یہ عرض کر چکے ہیں کہ دنیا اگر کسی نال بھی محبت کیتی جاندی ہے تو محبت دے کچھ زاویے ہوندے نے، کچھ قانون ہوندے نے۔ محبت کرن دی وجہ کسی نال بھی تسی پیار کر دیو تے محبت دی وجہ سب تو پہلی خوبصورتی ہوندی ہے۔ بندہ کسی نال پیار تاں کردا ہے خوبصورت ہوئے۔ میں احادیث منورہ پڑھ کے سنا چکے ہیں کہ جس نبی نال اسی پیار کرنے ہیں کائنات وچ اس نبی تو ود کوئی سونا ہے ہی نہیں۔ کسی نال محبت کیتی جاندی ہے او دے علم دی وجہ نال۔ لوگو جدے علم نو رب آپ آکھے وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا، پھر او دے نال ود کائنات وچ کدے کول علم ہو سکدا ہے۔ حضرات دی وقار، اور اگر بندہ کسی نال محبت کرے او دے زہد تقوی اور پرہیزگاری دی وجہ نال، تے میں عرض کر چکا ساری کائنات دیاں عبادتاں ایک پاسے تے میرے نبی دیاں فجر دیاں 2 سنتاں ایک پاسے۔ حضور دیاں سنتاں دا کوئی مقابلہ نہیں کر سکدا تے پھر ایمانداری نال دس جدیاں سنتاں دا کوئی مقابلہ نہیں ہو دے فرضاں دا کی عالم ہوئے۔ حضرات، آج دا جمعۃ المبارک چوتھا اور آخری جمعہ شریف اس عنوان تے اسی پڑھاں گے، اس تو بعد اگے کوئی مزید ٹاپک انشاءاللہ العزیز جس دے متعلق اسی گل کران گے۔ حضرات دی وقار، شرح صحیح مسلم دے اندر یہ بات موجود ہے کہ اگر محبت کے کچھ زاویے بیان کیتے گئے نے کہ فلاں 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 وجہ نال بندہ کسی نے محبت کردا ہے، وہ لکھ دے نے فرماندے نے 8ویں وجہ آندے نے کہ انسان دنیا دے اندر کسی نال محبت تاں کردا ہے کہ بھئی اے بندہ سانو کسے مشکل ویلے وچ مصیبت دے اندر اگر اسی پھس گئے تے اے بندہ سانو چھڑا لے گا۔ او دا ادب تاں کر دینے، حیا کر دینے کہ یار اوکھا ویلا جدوں آ جاوے ساڈے تے اے بندہ ساڈے کم آ جاندا ہے۔ اے دی عزت، اے دی عظمت نو ملحوظ تاں رکھنا ہے کہ کدی بھی کوئی مصیبت آوے، کدی تھانے پھڑے جائیے، کدی پولیس دے سامنے ضرورت پہ جائے، کدی محلے وچ کسے چودراہ دے سامنے ضرورت پہ جائے تے اے او بندہ اے جیڑا ساڈے کم ہوندا ہے۔ تے رب دا قرآن کدی پڑھو نا، اللہ قرآن وچ کی ارشاد فرماندے، میرے مالک کونین فرماندے نے وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ۔ حضرات دی وقار ذرا بولو سبحان اللہ۔ قرآن دی رمض نو جانو ذرا، اللہ قرآن فرمان دینے وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ۔ فرمایا حبیب جی ہن تے اے قوم دے لوگ ابو جال، ابو لہب، عتبہ، شیبہ، ولید، مغیرہ اے سارے جمع ہو کے کعبے دا غلاف پھڑ کے آندے نے یا اللہ اسی جاننے ہیں تمہیں سچا رب ہے، اے کعبہ بھی سچا ہے، قرآن بھی سچا ہے، تیرا نبی بھی سچا ہے، اسی نہیں من دے جا ساڈے تے عذاب نازل کر لے۔ حضرات دی وقار میرے کریم نبی آندے نے یا اللہ عرض کیتی رب دی بارگاہ، عرض کیتی اے ارض و سماوات دے مالکا ہن تے اے قوم اپنے منہ عذاب منگن لگ پئیے، ہن انہاں دا کی کیتا جائے؟ اللہ قرآن لایا، فرمایا وما كان الله ليعذبهم وأنت فيهم۔ حبیب جی میں انہوں تے عذاب نازل کیویں کراں جدوں کہ میرا یار بھی ایسے شہر چ رہندا، انہاں تے میں عذاب کیویں نازل کراں کیونکہ انہاں دے اندر میرا محبوب رہندا ہے، انہاں دے اندر میرا یار رہندا ہے، انہاں دے اندر میرا نبی رہندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تے پیر نصیر الدین نصیر رحمت اللہ علیہ دی قلم تڑپی، آپ پتہ کی فرماندے نے؟ آپ فرماندے نے کہہ رہا ہے آپ کا رب
سے. بڑے تھوڑے شاعر نے جنہیں اپنی شاعری وچ قرآن دے رموز دیتے نے. حضرت دی وقار ذرا ذوق نال سن کے بولو نا سبحان اللہ. ایک سید دا کلام پہ پڑھنا وا تے او دی عظمت وچ جیڑا سیداں دا امام ہے اونا دی عظمت وچ لکھے آئے. پیر سید نصیر الدین نصیر رحمت اللہ علیہ وسلم نے آپ فرمانے نے کہہ رہا ہے آپ کا رب انت فیہم آپ سے. حبیب جی کیوں میں دوں ان کو سزائیں آپ کے ہوتے ہوئے. کیوں میں دوں ان کو سزائیں آپ کے ہوتے ہوئے. حضرت دی وقار دنیا میں رہندے بندہ کسے نال محبت تاں کردا ہے آندا جی اے بندہ ہوے جڑا اوکھے ویلے میرے کم آ جاندا ہے. لوگوں آؤ میں بخاری دی حدیث پڑھ دیا. حضرت دی وقار مسلم دے اندر بھی حدیث طیبہ موجود ہے. میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ فرماندے نے حضرت انس بن مالک تو حدیث مبارکہ مروی ہے. آپ فرماندے نے امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا قیامت دا دن ہوئے گا ساری دنیا میرے رب دے سامنے ہوئے گی. لوگوں او جڈا مردی اوکھا ویلا ہوئے لیکن قیامت تو اوکھا ویلا کوئی نہیں جے. قیامت تو مشکل ترین وقت کوئی نہیں. اس وقت دے بارے رب فرماندہ قرآن دے اندر فرمایا اس دن انج دا معاملہ ہوئے گا. سکی ماں اپنے پتر نو آکھے گی او پترا میں تیرے کو اور کچھ نہیں مانگ دی بس انج کر میرے گناہاں وچوں میرے جرماں وچوں میری کمر اتے جڑا بوجھ لدے آئے او دے وچوں ایک گناہ چک لے تاکہ میری کمر تھوڑی سدھی ہو جاوے. سکا پتر رکھے گا ولا تزر وازرتم وزر اخرى. اما میں تے اپنیاں تو بیزاراں تیرا کچھ نہیں کر سکدا. میں دنیا جو تو میری ماں سے میں دنیا وچ تیرا پتر سا. اج تے رب نفسی دے وظیفے پڑے جا رہے نے. اج تے ساری کائنات اپنی گل کر دیے پئی. لوگوں او جدوں ساری کائنات اپنی جان دی گل کرے گی او لوگوں میرا کملی والا اپنی امت دی گل کرے. اللہ اللہ اکبر کبیرہ. حدیث پاک میں جو حضرت انس فرماندے نہیں قیامت دا دن ہوئے گا لوگ جناب والی سورج سوانے تے زمین تانبے دی طرح گرم ہوئے گی. لوگ اپنے عملان دی وجہ نال میں پڑھیا حدیث دیاں کتاباں وچ کہ جناب والی قیامت دا دن ہوئے گا. حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ نبی علیہ السلام کہن گے اکڑ گے رب نفسی یا اللہ اج منو جان دے میں اپنے پتر اسماعیل دی بھی گل نہیں کردا. حضرت عیسیٰ نبی کہن گے یا اللہ میرے اللہ منو جان دے میں اپنی ماں مریم دی بھی گل نہیں کردا. لوگوں ایڈا اوکھا ویلا ہوئے گا. میرے نبی فرماندے نے لوکی اپنے پسینیاں وچ شرابور ہوئے ہون گے. کسے دے کمر تک پسینہ کسے دے پیٹ تک پسینہ کسے دی ناف تک پسینہ کسے دے سینے تک پسینہ کوئی جناب والی نک تک پسینے وچ کوئی کنا دی لو تک پسینے وچ. حضور فرماندے نے وہ پسینہ جڑا ہے کوئی عام نہیں ہوئے گا. سرکار فرماندے نے اگر او دا ایک قطرہ او جڑا قیامت والے دن پسینہ میدان معاشر جائے گا او دا ایک قطرہ اگر کائنات جو سٹ دیتا جائے سارے پانی سرد جڑے نے او گرم ہو جان پانی ابل لگ جان یعنی انہاں دے اندر اتنی حرارت گرمی آ جائے. آقا کونین فرماندے نے کوئی بندہ اس دن کسے دا ساتھ نہیں دے رہا ہوئے گا. لوگوں ساری امت جمع ہو کے سارے لوگ جمع ہو کے حضرت آدم نبی کل جان گے کہن گے
تسی ابو البشر ہو ساری کائنات دے باپ ہو تسی مہربانی کرو نا ذرا رب دی بارگاہ سفارش کر دیو او کہن گے میں تے گندم دا دانا کھادا رب دے حکم دے خلاف گیا سا میں تے اودے تے شرمندگی محسوس پیا کرنا وا اس واسطے میں تواڈے کول نہیں جا تواڈے نال نہیں جا سکدا اذهبوا الى غیری او پترا میں کچھ نہیں کر سکدا اج کسے اور کول ٹر جاؤ فرمایا ساری قوم نو نبی علیہ السلام کول جان گی او بھی کہن گے اذهبوا الى غیری اج کسے اور کول جاؤ حضرت موسیٰ عیسیٰ یوسف یعقوب یونس ہر نبی دا دروازہ کھٹکھٹایا جائے گا لیکن انبیاء کاملین کہن گے اسی کچھ نہیں کر سکتے امت چل دی حضرت عیسیٰ علیہ السلام کو لے آ جائے گی حضرات دی وقار مولانا عبدالستار صاحب اہل حدیثاں دے مولانا صاحب نے انہاں اپنی کتاب وچ لکھی ہے آپ فرماندے نے پھر پتہ کی ہوئے گا ساری قوم جمع کے عیسیٰ علیہ السلام دی بارگاہ جرد کرے گی کہے گی اے پیغمبر خدا تسی ہو جڑے بغیر باپ تو پیدا ہوئے تسی ہو جنہاں نو اللہ نے طاقت دیتی کہ مادر ذات اندھیاں نو ٹھیک کر لیندے ہو تسی ہو جڑے کوڑیاں نو ٹھیک کر لیندے ہو تسی ہو جنہاں نو اللہ طاقت تے پاور دیتی ہے اگر مردے نو ٹھڈا مارو او بھی زندہ ہو جاندا تو اڈے اشارے نال مردے زندہ ہو جاندے نے حضور نظر کرم فرماؤ مہربانی کرو چلو ساڈے نال رب دی بارگاہ او کہن گے میں اپنی گل تے شرمندہ میرے آن تو بعد میری امت نے مینوں رب کہہ دیتا میں اس گل تے بڑا شرمندہ تواڈے نال نہیں جا سکدا لیکن ہاں میں تواڈے نال تے نہیں جا سکدا ایک بارگاہ وچ لے جانا جتھے مصیبتاں حل ہوندیاں آؤ تو انہوں ایک بارگاہ چ لے چلنا جتھے ساری کائنات دے دکھیاں دے دکھ دور ہوندے نے حضرات دی وقار مولانا عبدالستار صاحب آندے نے پتہ پھر کی ہویا آندے نے عیسیٰ نے لوکاں تائیں او بھائی شعر سننا ہے تو سبحان اللہ کھو دب کے آپ فرماندے نے عیسیٰ نے لوکاں تائیں کیتا سناونا عیسیٰ نے لوکاں تائیں کیتا سناونا او باج محمد اج کسے نہیں چھڑاونا جی باج محمد اج کسے نہیں چھڑاونا چلو سکیے انہاں تائیں اللہ اکبر کبیرہ حضرت عیسیٰ علیہ السلام نال چلن گے حدیث میرے سامنے موجود ہے آقا کونین دی بارگاہ چادر ہون گے حضرات دی وقار سارے نبی بھی ہون گے او لوگوں سارے نبیاں دی امتاں بھی ہون گیاں سارے چل دے امام الانبیاء دی بارگاہ آج اس بارگاہ وچ جڑے نبی نے ساری زندگی کسے نو خالی نہیں موڑیا جیڑا آیا ہے یار نے عطا کر کے بھیجے ہے حضرات دی وقار آقا کونین دی بارگاہ چادر ہو جانگے حضرات میرے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ دی خدمت میں حاضر ہونگے سرکار کونین فرمانگے چلو سے میرے نال چلو حضرات دی وقار رب دے عرش دے سامنے جا کے اللہ دے حبیب سجدے وچ سر رکھ دینگے میرے نبی سارا سجدے وچ رکھن گے تے لوگوں پتہ کی پھر ہوئے گا فرماندے نے ہونا اے وے گناہگار جو محشر میں او فریاد کریں گے نہیں جدا موڑ نہیں سنن دا او دی مرضی جناب جڑا سننا چاہندے ہو ذرا بولو ڈٹ کے آپ فرماندے نے گناہگار جو محشر میں او فریاد کریں گے گناہگار جو محشر میں فریاد کریں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے میرے آپ اللہ زندہ
सरकार। जिन्होंने समझ आ गई वो मेरे नाल पढ़ो, आया हूँ मैं, आया हूँ। मैनू कल्ले नू भी पढ़ना आउंदा है, मैं आप भी पढ़ सकना, लेकिन मैं तुहाडे कोलों पढ़ाना पिया। और यारा हो सकता किसी के मुँह निकलिया कबूल हो जाए। आका कौन ओदी बरकत नाल सारियां दा ही भेड़ा बनने लग जाए। मिल के पढ़ लो, आया हूँ मैं, आया हूँ सरकार, आया हूँ मैं, आया हूँ सरकार। जरा सोचते सही, सक्की मां कहेगी तू मेरा कुछ नहीं लगता, सक्का बाप कहेगा मेरा तेरे नाल कोई ताल्लुक नहीं, बीवी इनकार कर देगी मुहब्बतों के दावियां दा, और पुत्र इनकार कर देंगे। लोगों मेरा नबी आखेगा, आया हो मैं, आया हो सरकार। जदों सारे अमल जवाब दे जाएंगे, जदों नमाज़ा रोजे हज ते इबादत, उत्थे बंदा डरन लग जाएगा कि ये मेरे पल्ले ते कुछ भी नहीं, इत्थे ते बड़े बड़े नेक लैना विच लाए ने ना, और मैं ते कोई इबादत नहीं की। जदों बंदा डर रहा होवेगा, जरा सोच उस वेले नू, ते फिर आवाज आएगी, आया हूँ मैं, आया हूँ सरकार जी, आया सरकार कहेंगे। हदीस दियां किताबां में आउंदा है कि जनाब वली होएगा पता की, मेरे आका फरमाते ने, फिर आके मेरे नबी पाक सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम, लोगों मेरे नबी पता की फरमाएंगे, रब दे अर्श दे सामने आके, सारे सजदे में होगा और खुल जाएंगी जुल्फे जी, और सारे सजदे में होगा और खुल जाएंगी जुल्फे, गुनाहगार की बख्शिश का इसरार करेंगे। जदों मेरे नबी आखणगे रब दी बारगाह आखणगे, या अल्लाह मैं ना गुनाहगारां दी गल पिया करना, मैं ना गुनाहगारां दी गल पिया करना, ते मेरा रब फरमाएगा, हबीब जी घबराना नहीं, घबराना नहीं, घबराना नहीं। या अल्लाह ए मैदान महशर, ए कब्र, ए हशर, ए सारा कुछ एक ही मंजर है। रब फरमाएगा, ये कहर और गजब तो मेरा तेरे दुश्मन के लिए है, ये कहर और गजब तो मेरा तेरे दुश्मन के लिए है, ये कहर और गजब तो मेरा तेरे दुश्मन के लिए है। या अल्लाह एक कहर एक गजब दुश्मना जो गए इन गुलामा जोगा किया, रब कहेगा तेरे चाहने वालों से तो हम प्यार करें जी, तेरे चाहने वालों से तो हम प्यार। जेड़ा जेड़ा चाहता है क़यामत नूं मेरे बारे नबी पाक इहो ही कह देन, ओ मिल के पढ़ लो, तेरे चाहने वालों से तो हम प्यार जी, तेरे चाहने वालों से तो हम प्यार केड़ा लोगों समझिया जाए, और मोहब्बत तेरी मेरी मोहब्बत की तरह नहीं, मोहब्बत तेरी मेरी मोहब्बत की तरह नहीं। हज़रत जी वकार अल्लाह दे वली कामल रोज़ दुआ मंगते हैं, आंदे या अल्लाह नबी दा दीदार करा दे। अजे नहीं बोले, उच्ची आखो भाई सुभान अल्लाह। या अल्लाह अपने नबी दा दीदार करा दे। रोज़ दुआवां मंगते ने, रोज़ दुआवां मंगते ने। हज़रत दी वकार एक दिन नसीब जागे,
ایک دن نصیب جاگے جناب والی امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی دیدار ہو گیا. لوگوں سنیا جے ذرا تیری تے میری محبت کی ہے, میں جنہ دی گل پیا کرنا انہاں دی محبت ورا الورا ہے. اے انہاں دی گل ہو رہی ہے, انہاں دی گل ہو رہی جنہاں نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت نصیب ہوئی. تے رب بھی قیامت نو آکھے گا تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے, جی تیرے چاہنے والوں او چاند والے پتہ کیڑے نے, ساڈے ورگے جھوٹے عاشق نہیں. اسی تے نبی دے نام تے داڑھی نہیں رکھ سکتے, اسی تے نبی دے نام تے 5 ویلے دی نماز نہیں پڑھ سکتے, اسی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نام تے او لوگوں اسی جھوٹے نو جھوٹا تے سچے نو سچا نہیں کہہ سکتے. لوگوں او ساڈی محبت بس نا دی ہے. او بھی جناب ولی صوفی صاحب روز دعاواں منگدے نے, آندے نے یا اللہ نبی دا دیدار کرا دے. ایک راتی خواب وچ نبی پاک دا دیدار ہویا. دیدار کیویں؟ حضور ایک سواری تے ایک پالکی تے بیٹھے نے, سرکار ایک جناب والی بگی تے بیٹھے نے سواری تے جدے 4 پہیے نے, او دے اتے حضور بیٹھے نے. جناب والی وہ ایک پہاڑی اتے چڑھ دی پئیے, چڑھ دیاں اچانک جناب والی او سواری جڑی ہے او گڈی جڑی ہے او سواری پیچھے نو آن لگی, یعنی اتے چڑھائی ان کو پوری چڑھی نہیں گئی. اے جناب والی جڑا روز عاشق بندا سی میرے تیرے ورگا, اے دوڑیا جناب والی کہن لگا لبا کوئی پتھر دے ٹائر تھلے دیاں میں. حضرات او دوڑ کے بڑی دور تو ایک پتھر چک کے لے آیا تے آ کے ویندا کی ہے او لوکو او چڑھ ٹیراں دے تھلے او میرے نبی دے 4 صحابہ نے, ابو بکر عمر عثمان تے علی نے او لوگوں اپنا سر رکھے آئے. تکبیر اللہ تاجدار ختم نبوت زندہ باد, تاجدار ختم نبوت زندہ باد, زندہ باد. لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک. اللہ اکبر کبیرہ. جدو حضور دے غلاماں دی اے محبت ویکھی نا تے اپنے آپ تے بڑی شرم آئی, کہن لگا او تو کون ہے, تو کون ہے. اپنے آپ نو ویکھ کے پتہ کی آندا آندا کتھے تو کو جی کتھے تو کو جی کتھے او سونا, اور تو کون ہے. اے کیڑے محبت دے دعوے نے. محبت پوچھ پوچھ کے نہیں ہوندی, محبت انج ہوندی ہے اللہ دی عزت دی قسم ہے. او ملک ممتاز حسین قادری نو اے پتہ بھی ہے میرا بچہ بھی پیچھے موجود ہے, سامنے پھانسی گھاٹ بھی نظر آندا ہے. جناب والی ایس پی جڑا ہے جیل دا او کہندا غازی صاحب ایڈی گال کا دیجے اجے 5 منٹ پورے لیندے نے. غازی صاحب فرماندے نے او میں تیرے 5 منٹاں نو ویکھو او کی کرو, او ویکھ زہرا تو بابا میرا انتظار پہ جی میرا رب آکھے گا تیرے چاہنے والوں سے تو ہم پیار جی جی. اور جڑا نبی دے نا تے 4 چنڈیاں نہ لال سکا بوئے ہوتے جنہیں ملاد تے جلوس اس تو میں ڈرتا گیا کہ لوکی آکھن گے بریلوی ہوندے نے, اور میں کہ تیری محبت کرتا پھرنا. اور پیارے رے نبی پاک دے صحابہ نے انج پیار کیتا, قرآن شاہد ہے. لوکاں کیا ہو مصفاؤ اوے تے پاگل نے. میں کہ پیار کر مدینے والے نال مزہ ہو تو ہونا جدو لوکاں کیا ہے پاگل نے. گل لوگوں بننی وگرنہ ایویں لگا پھرنا تو چاہ وچ. اللہ دی قسم ہے مدینے والے نو قبول بھی ہوئی نے جڑے ساڈے ورگے پاگل نے. محبت پوچھ پوچھ کے نہیں ہوندی. عروہ بن مسعود کافر سن جے مسلمان نہیں ہوئے. کافراں نے آکھیا جدو بدر دی جنگ لگنی سی نا, کافراں نے آکھیا جاؤ ذرا ویکھ کے آؤ مسلمانوں دی تعداد کنی ہے, ساڈی تعداد اینی ہے, ذرا تھوڑا جائزہ لا کے آؤ کہ کی بنے گا. عروہ بن مسعود آندے نے میں گیا
जा के मैं सारे काफले नूं वेखिया, नबी दे सहाबा नूं वेखिया, वेख के वापस आ के पता की आंदे ने ओ काफरो छेती करो, अपना बोरी बिस्तरा बनो, मक्के वापस नस जाओ। ये 1000 बंदा, वो 313, ये 1000 पता की प्लैनिंग पे करते हैं। आंदे ने जनाबे आंदे ने 10 बंदे किन्ने गुने, उन्हें कहा 3 ऊँट ज़िबा करिए, उन्होंने को नहीं मुकने। एक काफर अंदाज़ा ला लिया, गैस ला लिया, उन्होंने कहा मतलब 300 बंदा है। वो कह लगे अच्छा इन्ने बंदे। अबू जाल कह लगा रख दियो तलवार, वो लड़न की लोड़ ही नहीं, रस्सियां लभो, असा इन्हों बन के मक्के खड़ना है, लोगों को तमाशा विखाना है, असा लोगों को दसना है जे नवे दीन वाले। लेकिन अल्लाह की कसम है, खुदा की कुदरत मुस्कुराती है बई। रब आख्या अबू जाला लेना वो की पे आया तू हमें इन्हों बन के मक्के खड़ना है। उर्वा बिन मसूद आंदे ने और मैं तेनू सच्ची गल दसा, ओ चंगा रहेगा समान बन ते मक्के नस जा। उन्हें क्या होते थोड़े ने, उन्हें क्या थोड़े जरूर में, पर याद रखी मेरी गल, उन्होंने सीने में नजाशी को भी गया, मैं मुल्क रूम के बादशाह को भी गया, मैं कायनात के बड़े बड़े बादशाह बैठे ने, लेकिन किसी का बंदा, किसी का गुलाम, किसी का नौकर, किसी का रहन वाला ओदे नाल इंज प्यार नहीं करता जिवें मुस्तफा दे सहाबा ओदे नाल प्यार करदा, जिवें नबी दे सहाबा प्यार करते ने। उन्हें कहा की मतलब, उन्हें कहा मैं वेखिया मैं वेखिया उन्होंने को खाण वास्ते कुछ नहीं, पीन वास्ते कुछ नहीं। तो हफीज जलंधरी पता की आंदा, उन्होंने पूछया कि तुहाडे कोल ना तीर ना याद रखो 313 बंदे, बस 8 तलवारां, बस 8 तलवारां। वो जनाब अली चंद ज़ीरा, हर बंदे को कोई समान भी नहीं, खाण वास्ते रोटी टुक्कर भी नहीं, ये फाके नाल वो रजे हुए। बस फर्क पता किन्ना सी, उन्हें क्या हबीब जलंधरी कहता है इन्होंने मुनाफिकां ने पिछों बाहों फड़ के ना जो सहाबा टुरे तो कपड़े खिंच के कहते हैं आंदे किदे भरोसे चले हो, ना तुहाडे कोल कोई तीर है, ना तलवार है, ना खंजर है। उन्हें कहा ना तेगो तीर पर तकिया, ना खंजर पर, ना बाले पर, हमें तो भरोसा है उस सादा सी काली कमली वाले पर। असी तलवारा तीरों दे जोर ते लड़न नहीं चले, असी ते मुस्तफा दे सिर ते लड़न चले। हाय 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 लोगो जो बंदे दा तकिया ते भरोसा इमामुल अंबिया ते होवे, यकीन है कामिल होगा मुस्तफा करीम दी जात ते हो जावे, ते फिर वो पता कि गली गली नगर नगर और कोई गल नहीं आंदा। आंदा लोगो ओ तुहानू पता नहीं जे, एक गल याद रखिया जे, जिदन क़यामत आउणी है ना, अखां बंद होणियां, रब दी बारगाह जाना ही, ते फिर उत्थे जाके ना अज जेड़े बड़ियां गल्लां करदे हो ना जी, देखो ना एवं टाइम जाया करन डे ने, गलियां 4 नारे लाने नाल की हो जाना है, नफल पढ़ो तुसी, जिक्र करो तुसी। मैं क्या पुत्र उत्थे बड़े नफलों वाले साइयां ने लैन च लाए होने ने, तेनू पता लग जाएगा। गाजी इलमदीन शहीद नाजरा कुरान भी नहीं सी पढ़िया, उत्तों वेख के कुरान भी नहीं सी पढ़िया, ते अल्लाह दी इज्जत दी कसम है। मैं क्या रिवायात चाहता है कि हजरत मूसा कलीमुल्लाह अलैहि सलातु वसलाम उन्होंने मिलन जेल चाहे ने, किताबों वाले लिखे है, उन्होंने पूछा हजरत सैयदना मूसा अलैहि सलाम ने, उन्हें कहा जनाब वो केड़ा गाजी इलमदीन शहीद, मैं उन्होंने मिलन आया। उन्हें कहा जी तुसी कौन हो? उन्हें कहा मैं रब दा कलीम नबी, जिन्हों रब कोहे तूर ते बुला के गल्ला करे, मैं ओ नबी मेरी मकाम बड़ा बड़ा वरा ते मैं वेखन आया। ओ इलमदीन केड़ा? उन्हें क्या हुजूर क्यों मिलना आए हो? वजह भी तो दसो ना। उन्हें क्या वजह है वे, रोज राती नबी की बारगाह च बने, रोज रात नू मुस्तफा ने मेरा इलमदीन मेरा इलमदीन मेरा। मैं क्या अज वेखो ते सही केड़ा इलमदीन, रोज नबी पाक कहते ने मेरा इलमदीन, ते तरखाना दा पुत्र है, उत्तों वेख के कुरान भी नहीं पढ़िया, ते लोकां वेखिया सैयद दीदार अली शाह सैयद हो के ओदे पैर पे चुमदा है,
سید ہو کے قدم پہ چومدا ہے تے کسی نے اگے ود کے کیا شاہ جی اے کی کرن دے ہو سید ہو کے امتی دے پیر انہاں کیا پیچھے ہٹ جاؤ رب کعبہ دی قسم ہے مدتاں لنگ گئیاں حدیث پڑھاندیاں چٹے آ گئے حدیث دا سبق پڑھاندیاں او کدی خواب وچ بھی میرے نانے دیدار نہیں کرایا یا رسول اللہ گل کی بنی ساری عمر تواڈے دین دا درس دیتا ہے کدی خواب وچ بھی دیدار نہیں جے کرانا کہ اس ترکانوں دے پتر دے جنازے تے با نفس و نفیس آپ ہی آ گئے ہو میں پہلی صف وچ مدینے والے نو کھلوتے ہو دیکھے ہیں میں کہ شاہ جی گل کی ہے تے کلندر اقبال کول کھڑا سی انہاں کیا شاہ جی اسی گلیں ہی کردے رہ گئے ترخانہ دا پتر بازی لے گیا جے ترخانہ دا پتر بازی لے گیا لوگوں محبت رسول کائنات دا وڈا تقاضا ہے یاد رکھے جے اللہ دی عزت دی قسم ہے ساری زندگی بندہ نمازاں پڑھدا رہے قرآن پڑھدا رہے ذکر و اذکار کردا رہے اسی انہاں دے منکر نہیں لیکن اگر سینے چ محبت رسول نہ ہوئے حکماء فرماندے نے طب نبوی وچ نسخہ لکھیا ہے انہاں کہ اگر کسی بندے نو کان دی درد ہوئے شدید درد ہوئے اور خشکی دی وجہ نال ہوئے وہ بندہ بادام روغن لیا کے کان وچ پائے تو دا کان ٹھیک ہو جائے انہاں کہ اس کے برعکس دوسرا مسئلہ یہ ہے کہ اگر کسی بندے کو ٹی وی کا مسئلہ ہو ٹی وی کی بیماری ہو تو اس کو بادام روغن نفع نہیں دے گا اگر وہ کان میں ڈالے گا تو وہ مزید خشکی کرے گا جنہوں ٹی وی دی بیماری ہو بادام روغن استعمال نہ کرے حکیم کہندے نے تے علماء فقہ اور علماء محدثین اور علماء تفسیر وہ فرماندے نے اور یاد رکھو لوگو اگر کسے نو ٹی وی دا مرض ہوئے تے بادام روغن انہوں فائدہ نہیں دیندہ بادام روغن انہوں میاں صاحب رحمت اللہ تعالیٰ علیہ کھڑی دا تاجدار بولیا وہ پتہ کی فرماندے نے آندے نے جدوں کہاری رب دی تے سر تے برسے آن جدوں کہاری رب دی سر تے برسے آن تے گرمی کرے شکنجوی تے خشکی کرن بادام کہ رب ناراض ہوئے نا شکنجوی دا کم ہے سینہ ٹھنڈا کر دیئے یہ بھی گرمی پیدا کر دیئے پھر جدو رب ناراض ہوئے نا بادامہ دا کم ہے تری دینا لیکن یہ بادام بھی پھر رب ناراض ہوئے نا رب تے یہ بادام بھی جناب علی خشکی کر دینے تری نہیں کر دے انہاں کیا جس بندے دے سینے وچ بغض رسول دا کیڑا ہوئے جنہوں بغض رسول دی خشکی پہ گئی ہوئے اور جنہ مرضی قرآن پڑھتا جاوے انہوں قرآن مزید خشکی کرے گا یدل بھی کثیروں ویہدی بھی کثیرہ انہوں قرآن فائدہ نہیں دے گا قرآن فائدہ انہوں دے گا اور جدے سینے وچ محبت رسول ٹھاٹھا مار دو ایک یا رسول